میں طلاق ای لینی اے۔ اوہ فیر آکھے، نہ لے طلاق، اگوں پتہ نئیں کیویں دی مینوں لبھے دی، تینوں بندہ کیویں دا لبھے دا۔ آکھن لگا جی ہن تسیں وی بیٹھے او ایتھے تے ایہہ وی آئی اے، کنا خرچہ ہونا چاہیدا؟ اوہ رل گئے، اپنا پیکیاں نال رل گئے تے اوہناں نے فیصلہ کیتا جی 15,000 روپیہ چاہیدا مہینے دا۔ اودن اوہدے کول 5000 روپیہ آپ تے اوہ کتھے کپڑے ای بجھے۔ اوہ آکھے میں لیاؤنی آں جا کے، اج کوئی میک اپ اپنا کرنی آں۔ تے اوہ بی بی نے سنجھان لیا تے آکھن لگی، اوہو، میرا بندہ تے ایہہ وچارا بڑا پوڑی تے چڑھدا تے ایڈا گٹھا چکیا۔ تے شامیں اگے آکھیا وی نہ منے تے اودن دی پانی گرم کرے تے کوئی حال۔ السلام علیکم۔ گل بیٹا سنان لگا بھئی، بندہ مزدوری باہروں کر کے آؤندا سی تے جدوں ای گھر شامیں آوے نا تے بی بی روٹی شوٹی وی دے تے انج آکھے، بندیا میں طلاق ای لینی اے جی نا، توں میرے منوں ای چڑھ گیا۔ اوہ آکھے، کرم آلیے نہ انج کر، اگوں پتہ نئیں انج دا ڈھول لگے کہ نہ لگے۔ جے واہوا ای پیا وقت ٹپدا۔ اوہ فیر سویرے ٹر جے وچارا مزدوری کرن، شام نوں آوے نا تے اوہ ایہہ ای گل، میں طلاق ای لینی اے۔ اوہ فیر آکھے، نہ لے طلاق، اگوں پتہ نئیں کیویں دی مینوں لبھے دی، تینوں بندہ کیویں دا لبھے دا۔ آخرکار اوہ مہینہ کھنڈ ایسے گل تے لگی رہی۔ اک دن تے اوہ تے پیکے ای ٹر گئی۔ اوہ اوہدے پیکے آکھن لگے، کی گل ہوئی بچہ؟ نئیں، اوہ نہ کوئی دیندا خرچہ نہ پانی، تے میں اوتھے رہ کے کی کرنا؟ اوہ دو دیہاڑے لنگھے تے اوہ آپ ای فیر گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھائی۔ اوہ کرم آلیے توں آئی ہیں تے دو دن رہی اے، ترے دے پچھاں نئیں جانا؟ ایہہ نئیں، میں نئیں جانا۔ اوہ ماں پیو اوہدا کول بیٹھا، آکھن لگے، بھائی توں ایہنوں خرچہ پانی آہندی کوئی نئیں دیندا۔ آکھن لگا جی ہن تسیں وی بیٹھے او ایتھے تے ایہہ وی آئی اے، کنا خرچہ ہونا چاہیدا؟ اوہ رل گئے، اپنا پیکیاں نال رل گئے تے اوہناں نے فیصلہ کیتا جی 15,000 روپیہ چاہیدا مہینے دا۔ اوہنے یا اللہ نہ کیتی، آکھن لگا جی ٹھیک اے جی، ہن تہاڈے بیٹھیاں اک فیصلہ ہو گیا دیاں دا۔ اوہنے آکھیا، چل بھئی کڑیے پا کپڑے جا نال۔ اوہنے کسے پھڑے پیسے جاں کوئی رکھی رکھائی، آہندا آہ لے ہاں 5000، تے ادھار 10,000 روپیہ تیرا رہ گیا۔ تے گل کیتی اے ہن تیرے پیکے جا کے، ایہہ توں ورت تے میں اوہ وی اٹھواری چ کر دینا۔ اوہ فیر مزدوری کرن جاندا سی۔ اودن اوہدے کول 5000 روپیہ آپ تے اوہ کتھے کپڑے ای بجھے۔ اوہ آکھے، میں لیاؤنی آں جا کے، اج کوئی میک اپ اپنا کرنی آں۔ اوہ اڈے دے اتے اوہدا کاروبار سی، اوہ بی بی نوں کوئی پتہ نئیں سی کی کردا۔ اڈے دے اتے بساں آؤندیاں ہن تے پوڑی لا کے تے اوہ ایڈے ایڈے گٹھے اتے دھون دے دھر کے تے نیواں ہو کے تے اوہ چڑھدا سی۔ کوئی اوہدی ورزش سی، نالے فیر مزدوری سی۔ اوہ وی اوہنے وی شہر ای جانا سی تے اوہ بندے نوں نئیں پتہ۔ تے اوہ بی بی نے سنجھان لیا تے آکھن لگی، اوہو، میرا بندہ تے ایہہ وچارا بڑا پوڑی تے چڑھدا تے ایڈا گٹھا چکیا۔ پر بندے نے تاں ہن نیویں کیتی، اوہنوں نئیں علم بھئی آئی اے نئیں۔ اوہنے کوئی شے نئیں خریدی۔ شام نوں گھر آ گئی، اپنا ہانڈی روٹی پکائی تے شامیں اگے آکھیا وی نہ منے تے اودن دی پانی گرم کرے تے کوئی حال کرے۔ آکھے، میں تے تہانوں اج ویکھیا پوڑی لائی تے اوہدے اتے ایڈے ایڈے گٹھے تسیں چک کے پئے لاددے او، تسیں تے بڑا تھک جاندے او۔ تے پنیاں گھٹے تے پانی گرم کرے تے پیر دھوئے تے 5000 روپیہ وی بقایا دے چھڈیا سی جیہڑا لیا سیر دا۔ آہندی اے، بڑی تسیں اوکھی مزدوری کردے او۔ لو جی، اوہدے آکھن نال اوہدا اینا ای، اوہنے وی نئیں آکھیا چل وچ، اوہنے ایہہ نئیں آکھیا چل بھلیے، چل توں ٹائم ٹپن دے تے کوئی نئیں گل۔ اوہ پیکیوں وی ہو آئی تے اللہ کیتا اوہدی زبان ای ایسی سی بھئی اگوں ہورے کوئی سبب لگنے کہ نئیں۔ تے ایسی اوہ راس آئی، اوہنے طلاق دا فیر ناں لیا ای نئیں۔